بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اینے بھائی، نہ میں تہانوں کجھ آکھنا تے نہ تساں مینوں کجھ آکھنا۔ جی ہاں۔ اس توں اگلی جیہڑی گل ہے نا، انج کملا سیانا جیہا بندہ، تے میرے ذہن مطابق نا، جیہڑا انسان دا شناختی کارڈ ہے نا، اے نادرے والا نہیں، انسان ہون دا، او ہے خطا۔ اس واسطے پہلے دسیندا پیاں، بھئی جس خطا نہیں نا، یا تو ہے میرے خیال ہے فرشتیاں توں اگیرے، ٹھیک ہے، جے نہیں تاں مڑ شیطان توں پچھاں۔ کائی ہو جائے وادھا گھاٹا توں پہلے معذرت کردا پیاں۔ بالکل ہی مختصر۔ نہیں۔ او قبلہ انج ہے بھئی حج، نماز، زکوٰۃ تے روزہ قسمت کجھ پئے دھندا آہدن۔ حج، نماز، زکوٰۃ تے روزہ قسمت کجھ پئے دھندا آہدن۔ یار ہن تاں جیہڑا بندہ مارے بندے اونوں بندہ آہدن۔ کیا بات، کیا بات۔ واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ ہن تاں جیہڑا بندہ مارے بندے اونوں بندہ آہدن۔ تے نال ہی ہک شعر بابا جی۔ کہ میری نیتاں دا رب وارث، سوال ہوسی جواب ہوسی۔ میرا مقسوم جنت ہے یا دوزخ دا عذاب ہوسی۔ توں ماتمدار اکھ نوں پن، تیرا آلہ خطاب ہوسی۔ ودا سن کے بڑا ڈریاں، حشر ہوسی حساب ہوسی۔ خدا دا نیک بندہ ہیں، مینوں تنویر دس اتنا، خدا دے گھر علم لائیں، گناہ ہوسی ثواب ہوسی۔ کیا بات، واہ۔ اور قبلہ میں منگتا شام دے قیدی دا۔ واہ واہ۔ دل آہدا ہے ماں دی مت لکھاں۔ میں منگتا شام دے قیدی دا، دل آہدا ہے ماں دی مت لکھاں۔ یار مر جاواں لکھدا لکھدا میں، جداں جیواں تاں وت وت لکھاں۔ کیا بات۔ جداں جیواں تاں، نکا پتر اس تے تاڑی نہیں مریندی۔ جداں جیواں تاں وت وت لکھاں، اور گھت آپ نوں واسطہ پردے دا، تنویر میں لج تے پت لکھاں۔ اوئے میری اکھ چوں ہنج نہیں رت آوے، رت نال بیمار دی رت لکھاں۔ کیا بات۔ قبلہ، ہنج لکھنی ہے تے او بڑی عظیم ہنج ہے۔ اس واسطے مینوں ایہہ ڈھونڈنا پونا ہے بھئی لکھاں کیویں کر کے تے او میری ہنج کیہو جہی ہووے۔ کہ دے ہنج نوں غسل جو لکھنا ہے بازار دی ہنج دا قصہ۔ واہ واہ، واہ واہ۔ دے ہنج نوں غسل جو لکھنا ہے بازار دی ہنج دا قصہ۔ ہنج باجھ کداں تنویر لکھیندا ہے نروار دی ہنج دا قصہ۔ کیا بات۔ اور جداں لکھسیں رنگ تحریر وٹیسی بیمار دی ہنج دا قصہ۔ اوئے ماں دسیا ای تاں لکھ بہہ کے حقدار دی ہنج دا قصہ۔ ہائے ہائے، کیا بات، کیا بات۔ حضور، بکھ رج تاں وس میرے مالک تے۔ مار جی۔ بکھ رج تاں وس میرے مالک دے۔ مار آفتاب۔ کدی گھٹ کے ماری نہیں غیرت۔ بکھ رج تاں وس میرے مالک دے، کدے گھٹ کے ماری نہیں غیرت۔ بھلا ہووس کدے وی فاقے اگ دوں، میری اج تائیں ہاری نہیں غیرت۔ اور دوآ ناں میرے مذہب دا غیرت بندا اے، دوآ ناں میرے مذہب دا غیرت بندا اے۔ تنویر بیماری نہیں غیرت، پاٹا چولا شاہی پوشاک میں جاتا اے، کدے زر توں واری نہیں غیرت۔ کیا بات، کیا بات، واہ واہ۔ واہ قسمت، ہٹ پئے جذبیاں دی، کوئی ڈھاندیاں سوٹی نہیں بنیا۔ واہ قسمت، ہٹ پئے جذبیاں دی، کوئی ڈھاندیاں سوٹی نہیں بنیا۔ جھاتی ماری اج توں بچپن تائیں کوئی بیلی جوٹی۔ یار سارے جذبے ویچ کے روندا آمدا اے، ہائے قسمت کھوٹی نہیں بنیا۔ تنویر غریب دے خون دا بھا دو ڈنگ دی روٹی نہیں بنیا۔ کیا بات، کیا بات۔ ہن تہانوں سچی دساں، مینوں وی سر گیا ای نہیں۔ میں اگے ٹریا ودا ہاس۔ اس سوٹی والا میں تینوں اک ہور مار شعر سنائیندا پیاں کہ ٹھڈے اپنی توں تے شعر نہ ہووے تاں میں ذمہ وار ہاں۔ ٹھڈے کھاوی، مہر آفتاب، ٹھڈے کھاوی روز ضعیف پیو، ہتھ سوٹی منگدا مر جاوی۔ تیرے گھر ایتھے رہی دھاڑ اپنی گتے لوٹی منگدا مر جاوی۔ اور لگی سر تنویر وچھوڑیاں دی، پھٹے جوٹی منگدا مر جاوی۔ اوئے شالا غربت رب سائیں بچڑا دیوی، شالا روٹی منگدا مر جاوی۔ شالا غربت رب سائیں بچڑا دے، شالا روٹی منگ، واہ واہ۔ مہر جی، میلا منہ تے تھگڑے غربت نہیں۔ میلا منہ تے تھگڑے غربت نہیں، نہ اس تے ڈول لائے سگنا۔ او وکھری گل اے کر بیٹھا میں زندگی گول لائے سگنا۔ تے میتھوں نکھڑ کے روندا مر ویسی، نہ اس تے تول لائے سگنا۔ او تیرے ورگے فرشی عید تے چن میں تاں اجن وی مول لائے سگنا۔ کیا بات، واہ واہ۔ میرے خیال اچ سائے ہو گئے۔ عید دا شعر نکا بھرا، چلو میں سنا چھوڑینا۔ مڑ اگلی فنا ہو گئی، مطلب اے کہ منوں ڈکھ پمنے تاں اللہ ترسی تنویر تے ہک کریا اے چا۔ چیتا کر کے میری غربت دا تاڑی مار کے مڑ ہسیا اے چا۔ واہ واہ۔ تیتھوں بخت تے شاہیاں کئی نہ منگدا، ہک پاڑا تاں مریا اے چا۔ تہاڈی ہتا کہ مینوں آکھو عید مبارک، اچھا کہیں کد تے لکھیا اے چا۔ کیا بات۔ جی۔ او جو عید دا تحفہ چن منگدا اے۔ مہر آفتاب، اوکھی گل اے۔ اوکھی گل اے عید اکٹھیاں گزرے۔ فرمان تے اپڑ سگیندا اے۔ کدے عید ورینے صاحب میرے توں گستان تے اپڑ سگیندا اے۔ کرے رب تنویر تاں ہو سکدا اے، احسان تے اپڑ سگیندا اے۔ او جو عید دا تحفہ چن منگدا اے، اسمان تے اپڑ سگیندا اے۔ ہائے ہائے۔ کیا بات ہے بھائی، واہ۔ کیا بات۔ استاد ہوری بیٹھن، پیر توقیر بیٹھا، مہر اللہ دتہ بیٹھا، میرے خیال اچ انجنا دو شعر، ہک او بھائی آہدا پئے تے او رانج بنا کے۔ روح نکیاں کر نہیں بنساں تیرا، لائے کئی نہ نی لارے سونہہ دینا۔ مہر آفتاب، روح نکیاں کر نہیں بنساں تیرا، لائے کئی نہ نی لارے سونہہ دینا اے۔ مینوں کوئی نہ آکھیا تحفے اچ دے چن یا تارے۔ اور کے کے تنویر میں یاد دیوائیں، ویلے بھل گیوں سارے سونہہ دینا اے۔ مینوں کوئی نہ آکھیا کملا بن، وٹے کئی نہ نی مارے۔ واہ واہ، کیا بات۔ کیا بات ہے بھائی تنویر۔ کیا بات۔ ہے یار۔ واہ واہ۔ مہر جی، ذمے کیوں لائیں کہیں دے اجڑن اپنا، ذمے کیوں لائیں کہیں دے اجڑن اپنا۔ انجے سیت نوں سجھ گئی ہوسی، اوہدے نکھڑن دی سر دل کملے نوں لگ کجھ نہ کجھ گئی ہوسی۔ اور تنویر کائنات دی رونقاں اچ تیری ذات تاں بجھ گئی ہوسی۔ او توں تاں سنیا میریاں عرش تے بہہ کے چلو خلقت رجھ گئی ہوسی۔ کیا بات، واہ واہ۔ جیہڑے نت تنویر نصیب تے تیرے کدی کدے لڑ بہنا ایں، کدے رس بہنا ایں، کدے کاوڑ اچ، کدے ہاسے اچ، گلاں ساریاں وچلیاں دس بہنا ایں۔ اور کوئی کائی کر لے، اچھا ہو جانے۔ جداں سیت دے جال اچ پھس بہنا ایں، کجھ سوچ مقابلے اللہ سائیں نال، ہاسے بچدے ای نوں مڑ ہس بہنا ایں۔ کیا بات۔ جی بسم اللہ، میں اوہ شعر نک بھرا ای اگے آکھیا اے۔ کداں بخت تے بھور دا منہ سر ہویا، جدے الٹ پیا منہ زور سہی۔ دوئیں گھر لاچار توں بھالے ہن، دل کملا بہت کمزور سہی۔ اور میتھے کائی نہیں جند نرواراں جوگی۔ او سادھ سہی، میں چور سہی، بندے پھردے راہ وٹائی رکھدن، تنویر گیا کوئی ہور سہی۔ کوئی ہور سہی۔ پیارے بھائی جناب سونی منوکو صاحب، بھائی علی، آصف بھائی، جملہ دوست، آخری شعر کہ دھیاں، دھیاں کداں کئی الانے منگدیاں ہن، کداں آہدیاں ہن انصاف چا کر۔ چنی اکثر کملیاں آکھنا لا کے، جتی اپنی بابلا صاف چا کر۔ اور تنویر پرانیاں چڑیاں دے، بھاویں ہر ہک سوچ خلاف چا کر۔ انہاں حشر دے آڑے مڑ وی آکھنا اے، میرا پیو اے اللہ۔